میرے جان دیو ٹوٹیو، چینل تے جدوں آندے ہو نا، تے اپنی پوری محبت وکھایا کرو، ویڈیو نوں لائک کریا کرو، شیئر کریا کرو، پیارا جیہا کمنٹ کریا کرو تے چینل نوں سبسکرائب کرنا بالکل نہ بھلیا کرو۔ تے اپنی قیمتی جیہڑی رائے ہے نا، اوہدے نال مینوں آگاہ کریا کرو کہ تہانوں کیہڑی چیز اچھی لگدی ہے، تسی کی کی ویکھنا پسند کردے ہو۔ تے ایہہ تہاڈی طرفوں جناب اک میرے واسطے تحفہ ہوندا ہے، جیہڑا تسی مینوں دیندے ہو سبسکرائب کرن دی صورت دے وچ۔ تے فیر حوصلہ ودھدا وے ہور اچھی توں اچھی جیہڑی نا ویڈیو بنان تے، تے تہاڈے واسطے اچھا توں اچھا کنٹینٹ جیہڑا نا، اوہ جناب تیار کر کے تہاڈی خدمت وچ پیش کرن واسطے۔ تے ضرور چینل نوں سبسکرائب کریا کرو۔ تے موسم بدل گیا تقریباً، تے اپنے آپ نوں وی بدل لوو۔ بدلنا اس حوالے نال ہے کہ ٹھنڈے پانی توں، ٹھنڈی بوتلاں توں جیہڑا نا پرہیز کرنا ہے، تاکہ کتے بیمار نہ ہو جائیے، گلے دے مسائل نہ بن جان۔ تے اپنی صحت دا بہتا بہتا جیہڑا نا اوہ خیال رکھیا کرو جی۔ لوکی پھل چھڈ کے تے سموسے پکوڑے کھاندے نیں تے بیمار ہو کے ہسپتال جاندے نیں تے ہسپتال دے بستر تے لیٹ کے رشتے داراں دے لیائے ہوئے سیب، کیلے، مالٹے، انگور، جو وی موسمی پھل ہوندے نیں، اوہ کھاندے نیں۔ تے رشتے دار ہسپتال توں باہر بہہ کے تے سموسے پکوڑے کھاندے نیں۔ تے ایہہ ہی جناب زندگی دا چکر اے۔ ٹک ٹاک تے نچن والیاں قوم دیاں بیٹیاں، ساڈیاں بیٹیاں، ساڈیاں بھیناں، اوہناں دے ناں جے میرا پیغام اے۔ اگر تسی مینوں اپنا سمجھو گیاں تے میری گل نوں پسند کرو گیاں، میری ویڈیو نوں پسند کرو گیاں، لائک کرو گیاں۔ اگر غیر سمجھو گیاں نا، تے فیر برا بھلا کہو گیاں۔ حضرت فاطمہ فرماندیاں نیں کہ میرا جنازہ رات دی تاریکی دے وچ اٹھانا، تاکہ کسے غیر محرم دی نگاہ میرے تے نہ پوے۔ ذرا سوچو کہ تسی کس حیثیت دے نال ٹک ٹاک تے نچدیاں ہو۔ کجھ لڑکیاں کہندیاں نیں ذہن صاف ہونا چاہیدا ہے، دماغ صاف ہونا چاہیدا ہے۔ معاذ اللہ، تہاڈا ذہن حضرت فاطمہ نالوں زیادہ صاف ہے؟ مینوں پتہ ہے کہ کجھ لوک کمنٹ دے وچ مینوں برا بھلا کہندے۔ در حقیقت ایہہ جاہل معاشرے دی اک نشانی ہے تے معاشرہ تہاڈی وجہ توں ہی خراب ہے۔ غیرت منداں کول اگر دولت آ جائے نا، تے اوہ اپنیاں واسطے سہارا بن جاندے نیں، اپنیاں واسطے خیر خواہ بن جاندے نیں۔ تے اگر بے غیرتاں دے کول دولت آ جائے، تے اوہ اپنیاں واسطے عذاب بن جاندے نیں، اپنیاں واسطے اوہ ناسور بن جاندے نیں۔ تہاڈی کی رائے وے؟ کمنٹ باکس دے وچ دس دیو جی۔ قیمت وقت دی ہوندی اے، چیزاں دی نہیں۔ جیہڑی اخبار سویرے 20 روپے دی ملدی اے نا، شام نوں اوہی 20 روپے دی کلو ملدی اے۔ زبان دے نال معاف کرن لگیاں وقت نہیں لگدا، مگر دلوں معاف کرن لگیاں عمراں بیت جاندیاں، عمراں مک جاندیاں۔ تے ایس واسطے سمجھ سوچ کے بول بولنے چاہیدے نیں، کیونکہ دل دی عدالت دے وچوں بندہ اینی جلدی باعزت بری نہیں ہوندا۔ ذرا سارا انٹرنیٹ بند ہو جائے نا، نیٹ the service تھوڑی ساری وی معطل ہو جائے، نیٹ نہیں آن ڈیا، تے سانوں جناب فکر لگنی شروع ہو جاندی ہے، بے چین اسی ہو جاندے ہاں۔ لیکن قرآن پاک سالاں توں بند پیا ہے، مہینیاں توں نہیں اسی پڑھن ڈئے تے اوہدی سانوں ذرا فکر نہیں، اوہدی سانوں ذرا پرواہ نہیں۔ تے ایہہ ساڈے واسطے لمحہ فکریہ ہے۔ کسے دیاں مٹھیاں گلاں دا یا کسے دیاں چکنیاں چوپڑیاں گلاں دا ایہہ مطلب ہرگز نہیں کہ تسی اوہدے واسطے کنے خاص ہو۔ بعض اوقات کبوتر نوں کھلان واسطے نہیں، اوہنوں پھڑن واسطے دانا پایا جاندا ہے۔ اک پنجابی بزرگ موڈھے دے اتے بندوق پا کے تے کتے جان ڈیا سی۔ کجھ من چلے نوجواناں نوں شرارت سجھی تے اک دو لڑکے نے مذاق دے نال پچھیا، "بابا جی، موڈھے تے بندوق لٹکائی ہوئی اے، کتھے جان ڈئے ہو؟ کتے بندہ مارن تے نہیں چلے؟" بابا جی ہوناں نے جواب دے وچ بڑے کمال دی گل کیتی۔ اوہناں کہیا، "پتر، بندہ تے گل دے نال ہی مر جاندا ہے، بندوق تے سوراں لئی رکھی ہوئی اے۔" گھر وڈا ہووے یا چھوٹا ہووے، ایہدے نال کوئی فرق نہیں پیندا۔ لیکن جدوں مٹھاس مک جائے نا، تے اودوں انسان تے کی، کیڑیاں وی اس گھر دے وچ آنا پسند نہیں کردیاں۔ کتھے گئے اوہ دور پرانے تے پے گئے کیہڑی راہ۔ پہلاں سارا ٹبر پی لیندا سی پائیا ددھ دی چاہ۔ پہلاں دے جیہڑے دور سن نا، بڑے محبت آلے، بڑے چاہت آلے دور ہوندے سن۔ اک دوسرے دے دید ہوندی سی، اک دوسرے دے نال چاہت ہوندی سی، پیار ہوندا سی۔ پہلے دور دے وچ اگر کسے نوں کنڈا چبھ جانا نا، تے اوہدے پیر دے وچوں بڑی محبت دے نال کنڈا کڈھنا تے کہنا، "میرے بھرا دے پیر چ پیڑ ہون ڈئی اے"، تے اوہنوں کنڈا کڈھ کے دینا۔ تے ہن جناب، اللہ معافی دے، اوہ دور آ گیا کہ لوک دوسریاں دے رستیاں دے وچ کنڈے وچھاندے نیں کہ ایہنوں تکلیف کیوں نہیں پہنچدی، ایہہ مردا کیوں نہیں؟ تے سانوں پہلے دوراں ہار نا اک دوسرے دے نال پیار، محبت، چاہت دے نال رہنا چاہیدا۔ جس گھر دے بزرگ یعنی وڈے مضبوط نہ ہون، یعنی حق گل جیہڑی اوہ معاملات دے مطابق چلان توں عاجز ہون، فیر اس گھر دے وچ چھوٹے توں لگ کے تے وڈے تک ہر کوئی وزیر اعظم بنیا ہوندا اے۔ تے فیر چلدی اوہدی اے جیہڑا زبان دا تیز ہوندا اے یا جیہنوں گل نوں دبان دا ہنر آندا اے۔ باقی شریف بندہ جیہڑا نا، اوہ کیرم بورڈ دی گوٹی بنیا ہوندا اے۔